السلام علیکم گائز، میں محمد نعیم، تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ جیویں کہ تسی دیکھ رہے ہو کہ اج تہانوں فریجاں نظر آ رہیاں۔ اج گئے آں جی نویں مارکیٹ دے وچ فریجاں دیکھن واسطے۔ فریج لینی، انشاءاللہ دیکھنے آں۔ پہلے ویکھنے آں نویں فریج، ایہدے دیکھنے آں کی ساری صورتحال ہے، فیر سارا دیکھ کے فیر اس توں بعد اگے دا پلان بنانے آں جی۔ گائز، ہن اسی پہنچے آں مارکیٹ، جتھے ریپیئرنگ وغیرہ ہوندیاں یا سیکنڈ ہینڈ چیزاں ملدیاں نیں۔ اوہ نویں مارکیٹ دی کوئی سمجھ نہیں آئی۔ 1 لکھ توں اتے مطلب میڈیم سائز جیہڑی فریج اوہ وی مل رہیا، بہت ریٹ ہائی نیں۔ اسی فیر ایتھے پہنچے، ایہہ فریج ویکھی، ایہہ فریج ویکھن چ تاں سانوں اچھی لگ رہی۔ باقی دیکھنے آں ایہدا، باقی وزٹ کرنے آں سائیڈاں توں، تہانوں وی نال نال وکھانا۔ تسی وی دسیو کہ فریج ویکھن چ کس طرح لگ رہی۔ مینوں تاں بالکل فریج اچھی لگ رہی، مطلب کوئی ایہدے چ فالٹ نہیں ہے، خاص فالٹ کوئی وی نہیں ہے، ہلکی پھلکی ٹچنگ سی اک دو جگہ توں بس۔ اور مشورہ کر کے فیر دیکھدے آں گھر، اگر ایہہ فریج وارے آ گئی تے اسی ایہی فائنل کر لینی۔ مینوں تاں فریج بہت اچھی لگی۔ گھر مسز نال، اپنی وائف نال مشورہ کراں گے، فیر انشاءاللہ فائنل کرنے کہ بھئی نویں لینی ہے یا ایہہ لینی ہے۔ سودا ہو گیا، اللہ کرے فائنل۔ ہن لوڈ کرا رہے آں۔ چلو جی، ذرا مار لیا رسا وغیرہ، کیونکہ رسا وغیرہ مار کے ایہدی مضبوطی ہو جائے گی۔ اور اس کم لئی وی نا ہر رکشے والا مطلب کارآمد میسر نہیں ہوندا۔ اس کم لئی سپیشل ہوندے آ رکشے والے، کیونکہ اوہناں نے مکمل اک ٹول رکھیا ہوندا نا فریج دے تھلے رکھن واسطے، صوفہ، گدا، کوئی نہ کوئی چیز، اور فیر رسے ایہناں نے اس حساب نال بنھنا ہوندا ہے کہ جیہڑا فریج نوں وی کوئی نقصان نہ پہنچے۔ اتلے دروازے چ وی لنگھاؤنا رسا؟ اتلے چ لنگھاؤنا کہ نہیں؟ چلو، اوکے ہو گیا، مضبوط ہے ہن کم۔ چلو، تسی موڑ کٹو تے آؤ، اسی ریلوے چوک چ کھلون لگے، اوتھے تھوڑا جیہا کم ہے۔ سامان لے کے میں اوتھے کھڑا۔ بس اسی ریلوے چوک تہاڈے توں پہلے انشاءاللہ فری آں، اللہ خیر کرے۔ ٹھیک ہے، اوتھے پہنچو تسی۔ میں تہانوں لبھاں گا وچ رستہ، ڈی پی آفس چوک والی کوٹھی والا۔ کیہڑا؟ ڈی پی آفس چوک دی کوٹھی بیک سائیڈ۔ بینک ہو رہے آں انٹر، اللہ خیر کرے تے، کیونکہ ایتھوں ہن نا ایہناں نوں دئیے کڈھا کے پیسے فریج والیاں نوں۔ بسم اللہ، آ جا اے ٹی ایم کارڈ۔ دیو جی سانوں فریج the payment, اسی دئیے اوہناں نوں، ادا کریے۔ ٹھیک ہے جی، مہربانی، شکریہ۔ چلو جی، ماشاءاللہ جی، خیر خیریت نال اپنے دروازے دے اگے پہنچ گئی ہے فریج۔ باقی اللہ خیر کرے جی، ایتھوں کھول کے رسا فیر ایہنوں اپر چڑھانے آں۔ اوہ جنی کو ساڈی فریج نویں ہوئی۔ کنے دی ڈڈو؟ 35۔ صحیح دام دی۔ کنے دی؟ 35۔ 3500۔ اچھا، نہیں، اوہ کہندے پتہ نہیں کی ہے، اسی اوہنوں کیتی۔ ہیلو گائز، دیکھو، چاچو چلے آ تے فریج لئی ہے سیکنڈ ہینڈ۔ میں تے اک علی، اسی تے ایدھر پچھے گھمدے پھردے پئے۔ پچھے اسی نہیں آؤن دیندے، جی، پتہ اس نوں دس کے رکھ لاں گے۔ چل۔ ہنیرا آ گیا وا۔ ابو، ابو۔ علی ادھر ہے۔ لے گیا ہے تو۔ اوہ کوئی نہیں کہ فیر بعد چ لے۔ بہت شکریہ ساری آپ کا۔ ولاگ بنانا ہے مشکل آ۔ ٹھیک آ؟ ٹھیک ہو گیا۔ ایہہ رسے دی اے، لال رسا اے۔ ہاں جی، آہ نا بس آہ جیہڑا کہندے سی، آہ ہلکی ہلکی جیہڑی کنارے تے اے نا، ایتھوں کتوں گتی اے۔ باقی اندر لیکن باڈی شاڈی جیہڑا اوہ وی پینٹ پونٹ ہر چیز اوریجنل اے، ہر چیز۔ کمپریسر میں پتہ نہیں اوہناں نے پھر پایا، اوہ پتہ نہیں۔ چل تھلے کھولیو۔ اچھا، گھٹ لوڈ والا پایا سی۔ ہاں جی، ہاں جی۔ اندروں کہندے اسی کوئی چھیڑخانی نہیں کیتی، ہر چیز اوریجنل اے، پینٹ وی نہیں کیتا، ٹچنگ نہیں کیتی، ہر چیز بس جو جو اے دروازے دی باہرلی سائیڈ تے ہلکا پھلکا کیتا، کوئی زیادہ بریکی نال نہیں آئے۔ اندر دی ہر چیز اوریجنل اے، کمپریسر دا کہہ رہے سی بس۔ ٹھیک اے، تاں میں جاواں۔ ہاں، ٹھیک اے، مہربانی، تہانوں روانہ کرنے آں جی۔ تھوڑی دیر واسطے آئے سی۔ ہاں۔ تے میں سون لگ گیا۔ سون لگ گیا؟ ہاں، تینوں نیند آؤن لگ پئی۔ نیٹ کیا ہوندا پیا سی؟ ہیں؟ ہاں، نیٹ تیرا بہت سلو ہو جاندا نا۔ چلو ہن چاچو نوں روانہ کر لئیے نا، رکشے والے نوں فیر کرنے آں۔ ہاں جی، ہن تسی دسو جی۔ ہاں، مینوں تاں 500 کہہ رہیا سی۔ پچھ لو۔ ہیں؟ یار، پچھنا کی، مینوں اوہنے کہیا سی، کہندا میں اوہنوں 500 کہہ رہیا تے مینوں اوہ 600 کہہ رہیا۔ سامنے نہیں کہہ رہے، جھوٹ تھوڑی بول رہا، سامنے کھڑا ہے۔ اچھا چلو، کوئی نہیں گل، توں خوش رہ۔ نہیں نہیں، ٹھیک اے، اوہ اسی سمجھنے سی۔ کھلے، چلو دکان توں کراؤنے آں، دے مینوں 500۔ لے لیا، لیا، علی لیا۔ ہاں، پانی تہانوں پیانے آں۔ محسن لیا، پانی لیا یار، پانی پیا۔ گائز، پانی پیا کرنا یار۔ ہاں جی۔ باقی 200۔ چلو ہن 200 تے دے، 200 دے تا اوہناں نے۔ 300 روپے صبح لے لے۔ ہاں، چلو لے لاں گے، کوئی نہیں، میں آپے کر لاں گا۔ گولی؟ اوئے، توں کی کرن ڈیا؟ گولی بناؤن ڈیا پیا۔ ہیں؟ گولی بنا۔ کاہدی گولی لینی اے توں؟ تے تسی میرے توں پہلے اتھے آئے سی، بعد چ آندے پئے فیر۔ اوہ میں تھلے موٹر سائیکل ویکھن لگ پیا نا، میں رکشے والے نوں ٹور کے آیا۔ کیویں، صحیح اے فریج فیر؟ محسن دے پاپا کہندے، ماشاءاللہ فریج تے تسی وڈی کہندے، وڈی لین، تسی چھوٹی کہندے سی۔ کہندا فریج تسی چنگی لین دی۔ بس اوہ چلے گئے نا، کوئی نہیں، سد لینے آں، فیر سد لینے آں۔ ہیں؟ ایہہ ہن تینوں پتہ ہووے کی شے اے۔ ہیں؟ کی ٹٹی آ؟ اوہ چل، اینے کو دی خیر آ یار۔ ٹٹی نہیں ہونی، ویسے ٹیپ لگی ہونی اے۔ نہیں نہیں، آہو، میں ویکھی سی اوتھے۔ اچھا اچھا۔ اوہ اینا کو تے فیر پت، فیر پرانی چیز ہونی جی۔ ایڈا وڈا۔ کوئی نویں لے لاں گے یار، چھوٹا موٹا خرچہ کر لینا چاہیدا کہ نہیں؟ تے باقی دس وی، باقی کی کی آنڈے کتھے رکھی دے آ؟ یار، مینوں نہیں نا پتہ یار، توں ہسنا یار، آنڈے۔ فیر ہی آنڈے پتہ چلوگا، چلاؤں گا نا، فیر ہی پتہ چلوگا آنڈے۔ آواں گے، ہن توں چلاؤنی، مینوں کی پتہ، پاپا تیرا بجلی والا، میں تینوں ایتھے کہیا سی، میں کہیا بھائی مینوں نہیں پتہ وی کی۔ پاپا میرا بجلی والا تاں میں تاں نہیں آں۔ تے توں اوہدا پت نہیں یار؟ تاں مینوں آہ چھوٹا آ۔ ہن آنڈے کتھے رکھے، آنڈے دا دس۔ اچھا، آنڈے دی ٹوکری بنی؟ چار آنڈے ہونے۔ نہیں، اک، دو، تن، چار، پنج، چھ، ست، اٹھ، نو، 10، 11، 12، 16۔ 16؟ مطلب کنے ہو گئے؟ ڈیڑھ درجن نہیں ہوندے، ہے نا؟ دو آنڈے گھٹ آ، ایویں ای؟ السلام علیکم۔ تہاڈے کول ایتھے اوہ نکے نکے لڈو ہوندے سی، اوہ کوئی نہیں؟ ہوندے سیگے۔ ہوندے سیگے۔ انا للہ و انا الیہ۔ ٹر جاؤ ہن۔ اوہ ٹافیاں دا ڈبہ کوئی نہیں، کوئی بند پیک؟ ہاں؟ ٹافیاں، ٹافیاں۔ ہاں۔ بند ڈبہ نہیں پیا میں کہیا پورا کوئی؟ پورا نہیں ہے۔ ایہناں چ وی کوئی نہیں ہونی ہن۔ تے آہ کی اے؟ ہے کنے دیاں؟ کنے دی اے اک؟ میں 150 دی۔ نہیں، ٹافی اک کنے دی اے؟ 1 روپے دی اے۔ 1 روپے دی۔ اوہ 40-50 دی کر دیو نا، باقی فیر ویکھاں گے۔ چھوٹا موٹا منہ مٹھا کرائیے نا۔ اوہ فریج نہیں لے کے آئے تہاڈے سامنے۔ او بھائی، چھوٹا منہ مٹھا کراؤن لگے آں، ایمرجنسی، فیر مٹھائی کھواواں گے یار۔ تسی تے مٹھائی رکھ کے نہیں کھوائی مینوں استری دی۔ ہیں؟ نہیں دے کے گئے۔ چلو فیر نصیب اے۔ ہاں یار۔ میں ہن ویکھ لو، ایمرجنسی تہاڈی دکان تے تہانوں مٹھائی کھوان لگا، مچھیاں۔ فیر کھواواں گے مٹھائی۔ میں کہیا ہن ذرا ایمرجنسی رسپانس جیہنوں کہندے آ نا، ریسکیو رسپانس، اوہ تے کریے نا، کیوں بھائی؟ وقتی طور تے ہونا چاہیدا نا۔ ہاں؟ نہیں، یوز چ لیاندی اے۔ اچھی لبھ گئی، بہرحال سارے کہہ رہے کہ ٹھیک اے۔ بھائی مصطفیٰ نے وی ویکھی، کہندے صحیح لبھ گئی۔ ٹھیک اے۔ اچھا۔ ایہہ سیانے بندے دا کم ہوندا، تھوڑے پیسیاں دے وچ اینی وڈی مٹھائی لے لینی۔ ہے کہ کوئی کر کے وکھاوے۔ حالانکہ کہندے رائی سیانے ہوندے سی، رائی نہیں ہے، لیکن رائیاں دے نال ساڈا اٹھنا بہنا ہے۔ تھلے وی رائی، اتے وی رائی، اودھر سائیڈ تے وی رائی۔ نہیں کتے، اوہ تاں جٹ آ، اوہ تاں جٹ نیں۔ فل سائز لے کے آیا؟ میڈیم سائز اے، لیکن میڈیم توں وڈی اے، فل توں تھوڑی جیہی چھوٹی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، فل توں تھوڑی۔ ہن مزے دی گل دساں، تہاڈی دکان توں ٹافیاں لئیاں تے لے وی ادھاری رہیا، کیونکہ مینوں پتا تسی کہنا میرے کول 500 دا بقایا نہیں ہے، ہیگا تے دے دیو۔ ہیں؟ بقایا لے تاں گیا سی میرے کولوں۔ اوہ 200 لے گیا، 50 ہور کٹ لو، 250 مینوں دے دیو فیر۔ ہو گیا ہے تے فیر ویکھو، نہیں تے فیر صبح کر لیو یا فیر لے لو میرے کول 500 ایڈوانس جمع کر لو، میں اینا کہہ سکنا۔ مٹھائی تے میں ایڈوانس دے جانا۔ اوئے تیری دکان توں مٹھائی ادھار لے کے جا رہیا۔ ہاں۔ او بھائی۔ اوہ 50 روپے دی۔ 50 روپے دی مٹھائی۔ آہ ویکھ یار، ایہہ آہ ویکھ یار، آہ ویکھ۔ لو جی گائز، پہلے جدوں لیا کے رکھی اے تے اودوں ایہدی سیٹنگ اس طرح سی کہ بھئی ایہہ جیہڑا ایہدا ایہہ پاسا نا، ایہہ ایدھر نوں سی اور بیک دیوار والی سائیڈ تے، لیکن اسی ہن ایہدی بیک کر دتی پچھلی سائیڈ تے، تے اس طرح ایہنوں رکھیا بورڈ دے نال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن ایہنوں کرنے آں جی چالو، اللہ خیر کرے جی، یا اللہ خیر۔ ایہنوں چالو کر دتا۔ اوہ فریج اے نا، آخر جو وی اے، پکھے دی سپیڈ تے تھوڑا جیہا فرق پیا، ہلکا جیہا نا۔ باقی ایہنوں چیک کرنے آں۔ کل جدوں اسی اوتھے چیک کیتی اے نا دکان تے، تے اوتھے مطلب اوہ فوراً ہی جیویں ہی اسی آن کیتا تے نا، اتلی سائیڈ تے چھت تے ہتھ لا کے ویکھیا تے اوسے ٹائم ٹھنڈی ہو گئی۔ ہن اج چیک کرنے آں بھلا ہوئی اے یا نہیں۔ بسم اللہ۔ واؤ۔ ایہہ جگہ جیہڑی نا گائز، ایہہ مینوں ہنے ٹھنڈی لگن لگ پئی، چنگی بھلی ٹھنڈی لگن لگ پئی۔ اوئے ہوئے، مسلسل اگر میں 1 منٹ وی ہتھ رکھاں تاں نہیں رکھیا جانا۔ ایدھرلی سائیڈ نہیں ہے، لیکن ایہہ سائیڈ ہے۔ ایتھوں آہ جیہڑی جگہ ہے نا، ایہہ بالکل ٹھنڈی یخ ہو گئی۔ ایہہ دیکھو، ہلکا ہلکا تہانوں پانی محسوس ہو رہیا ہونا۔ چلو، ایہنوں گھنٹہ چلاؤنے آں، گھنٹے توں بعد فیر ویکھنے آں کہ بھئی ایہدی کی کنڈیشن ہوندی اے۔ گائز، میں گھنٹے دا کہیا سی، لیکن گھنٹے دی بجائے تقریباً 2 گھنٹے گزر گئے۔ ہن ویکھنے آں کہ بھئی ایہدی کولنگ تے کی حساب کتاب اے۔ ماشاءاللہ جی، آئے ہائے، آئے ہائے ہائے، ہن تے ایتھے وی ہتھ نہیں۔ آہ ویکھیا گائز، ایہہ تسی ویکھیا ہونا تہانوں ویڈیو دے وچ ہلکی ہلکی نظر آئی ہونی، جیویں دھند دا نہیں ہوندے آثار، ہواڑ۔ ہاں ہاں، ایہہ چیک کرو گائز، ایہہ نظر آ رہیا، ایہہ دیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست۔ لیکن اجے اسی فی الوقت، آہا، چھڈی ہوئی اے ویسے۔ تے میرا خیال اے کہ ہن جیہڑا اے نا، ایہنوں کچھ ایہدے چ رکھنا شروع کر دئیے۔ واہ جی واہ، تھلے بیگم نے لگدا بسم اللہ پڑھ لئی۔ واہ بھئی واہ، ایہہ تے، ہائے ہائے ہائے، واہ بھئی واہ، ایتھے تاں برف ہی جم گئی گائز۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، چلو زبردست جی۔ گائز، ایہہ تے بسم اللہ پڑھنے آں، ایہہ کولے دے وچ پانی پا کے نا رکھنے آں فریج دے وچ۔ فی الوقت ساڈے کول کیونکہ برتن نہیں سی ہے کوئی، مطلب اسی کیونکہ فریج دا پروگرام بنیا اچانک، تے فیر انشاءاللہ آہستہ آہستہ آغاز کراں گے۔ اور کل نوں کوئی ویکھنے آں، کوئی ہور لیاواں گے کوئی برتن وغیرہ۔ ہن فی الوقت ایہی لیاؤنے آں۔ ہائے ہائے، فریج دا بوہا کھولو تے اک واری یکدم ایتھے رکھنا نا۔ تھلے۔ پتہ مینوں وی ایڈا کوئی نہیں۔ ہائے، دل کردا بندہ وچ منہ وار کے وچ ہی سوں جاوے، کنی ٹھنڈی ٹھنڈی ہوا، مزہ آ رہیا۔ چلو جی، ایہنوں رکھ دینے آں، امید اے کہ سویر تک ویسے برف بن ہی جانی اے ایہدی انشاءاللہ۔ تھلے وی کوئی پانی پونی رکھ دئیے میڈم؟ کوئی بوتل، آہی بوتل رکھ لو۔ سویرے کھنڈیاں نہیں بھرن واسطے۔ اوہ فیر کولر چ پا لاں گے، ٹھنڈا ہو جائے گا نا نالے۔ ہاں۔ ایہہ وی رکھ دیو، دوسرا وی رکھ دیو، دوسری وی بوتل نا۔ بوتل آ جائے۔ ہاں، اس طرح نہ آئے گی، دوسری طرح رکھ دینے، لیاؤ۔ ڈھکن بند اے ایہدا فل؟ بند ہی اے فل۔ ایہنوں کھولو۔ ایتھے اس طرح رکھ دینے۔ آہ کڈھ باہر، ایہہ میرے خیال آہ۔ اس طرح رکھ دینے نا اسی۔ چیک ہی کرنا نا۔ ایہہ گائز، ویسے نا 5 لیٹر والی بوتل میں رکھی ہوئی اے، مطلب نا دو بوتلاں ڈیلی دیاں بھر کے لے آئی دیاں نیں اوتھوں، فلٹر والا پانی نا۔ تے ایہنوں وی رکھ دینے، سویر تک پتہ لگ جائے گا ایہدی کی کنڈیشن بندی۔